دے عظیم خطیب اللہ نے پر سوز آواز دیتی ہے اور روز و گداز دیتا ہے گلے دے اندر اللہ نے ایسا سوز رکھے کہ انشاءاللہ تو انہوں کو مسرور کر سن. میری مراد حضرت مولانا علامہ فاروق احمد عثمانی صاحب دربار حضرت بہو سلطان تو تشریف لائے اندن حضرت مولانا علامہ فاروق احمد عثمانی صاحب. الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله خصوصا على سيد الرسل وأكمل الرسل وأجمل الرسل وأفضل الرسل وأحسن الرسل وأجدر الرسل وأتم الرسل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَجَعَلْنَا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة
الحكيم. وقال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل من أبى يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. أو كما قال النبي المصطفى صلى الله عليه وسلم. اللہ پاک دی نظر کچھ بھی نہیں، اے بھاویں شکلوں صورت چند ہووے، کوڑی مول نہیں اس دا خدا اگے، بھاویں قارون تو وڈا دولت مند ہووے، کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، بھاویں چائی کتاباں دی پنڈ ہووے، اے یارو رب بھی اونوں پسند کر دے، کملی والے نو جیڑا پسند ہووے۔ مولا تیرے خزانے وچ کمی کوئی نہیں، جے تو چاہویں غریب نو لکھ دے دے، بخشنہار رحیم کریم ربا، ریتاں عشق دیاں وکھو وکھ دے دے، جتھے لایا سی ڈیرا حبیب تیرے، اس انصاری دی کلی دا ککھ دے دے، پھر حافظ سرکار دا کرے درشن، پہلے مینوں بھی صدیق جئی اکھ دے دے، نا منگدا تخت حکومت میں میرے سر تے تاج حسینی، پڑھا کیوں نہ قصیدے انا سیدا دے، ساڑے دلاں تے راج حسینی، میری نال یزید دے نہیں بڑھدی، میرا کیوں کہ مزاج حسینی، تنویر میں کیوں نہ شکر کراں، میرا دین ایمان حسینی۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ قابل صد تکریم و تعظیم عزیز دوستو بزرگو، میں ممنون و مشکور ہاں پیکر اخلاص برادر مکرم بھائی رب نواز صاحب دا کہ جنہ دی پرخلوص دعوت تے، اور برادر مکرم نعت گو شاعر دنیا نعت دے اندر ایک عظیم نام شاعر اسلام مداح رسول عربی جناب ملک محمد ارشد قاسمی صاحب دے توسط نال اس بابرکت روحانی رحمانی وجدانی محفل دے اندر میں اپنی شرکت باعث رحمت اور باعث نجات سمجھنا، بارگاہ خدائے لم یزل دے اندر دعا گوہاں حق تعالی جل شانہ، میرا توڑا آمنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔
عزیزان ملت ایسی بابرکت محافلہ انسان نو زندگی دے اندر کدے کدے نصیب ہوندیاں تے جدوں بھی اللہ پاک ایسی بابرکت محفلاں دے اندر آمن دی توفیق نصیب فرمائے تے صدق نیت دے نال آمنا چاہیے، اپنے اتے بوجھ نہ سمجھے کہ رب نواز صاحب نے بلایا تے میں تے انہاں دے منہ نو لگا گیا ورنہ جاون دا میرا ارادہ کوئی نہیں۔ عزیزان ملت بارش کتنی تیز کیوں نہ برس رہی ہوئے، یہ بندہ برتن نو الٹا رکھ چھوڑو، ایمانداری نال دسو بھئی کوئی قطرہ میہ دا او دے اندر آسی؟ جی جیڑی بھی تیز بارش ہوئے، یہ بارش بالکل ہلکی ہلکی جس نو تیری میری زبان دے اندر فوار لگی ہوئی، اتنی تھوڑی بارش بھی ہوئے، اگرچہ برتن نو سدھا رکھ دیو وہ بارش دے پانی نال فل تے نہیں ہو سکدا، لیکن کوئی نہ کوئی رب والوں رحمت دا قطرہ او دے اندر ضرور آ کے گرسی۔ عزیزان ملت جدوں بھی اللہ پاک ایسی بابرکت محافلہ اٹینڈ کرن دی توفیق نو رحمت فرماوے، صدق نیت دے نال تے محبت دے نال بانا چاہیے، بوجھ نہ سمجھیا جاوے کہ یار میں گیا، میں اپنی دکانداری بھی چھوڑی، ملازمت بھی چھوڑی، تجارت بھی چھوڑی، زراعت بھی چھوڑی، میں نو کیا ملیا؟ عزیزان ملت بہت کچھ ملتا ہے ایسی بابرکت محافلہ دے اندر آون واسطے، آون دے نال اے تے او بابرکت محفل ہے جس نو بیک کے ایک شاعر نے لکھیا کہ یہ دیار باغ رسول ہے، یہ دیار باغ بطول ہے، ذرا اے صبا تو ادب سے چل، یہ بارگاہ رسول ہے۔ عزیزان ملت رب ایسیاں محفلاں زندگی دی اندر کدے کدے نصیب کر دے۔ تواڈے کول بھی کوئی پوچھے یار تسی جو گئے بھائی رب نواز صاحب دے بلاون تے محفل دے اندر، شاعر اسلام جناب حافظ نور محمد طارق صاحب بھی آئے، مولانا واصف صاحب بھی آئے، حضرت قاسمی صاحب بھی آئے، کیا پیغام دے کے گئے، کیا میسج دے کے گئے؟ عزیزان ملت آپ پوری محفل دا نچوڑ رب العالمین نے تیری مایوسی نو اپنی رحمت دے نال تسلی دیتی۔ 1400 سال پہلے تو رب نے اعلان کیتا والذی نجتنب الطاغوت ان یعبدوها وعنابوا الی اللہ لہم البشرا فبشر عباد، کہ میرے بندیاں نو خوشخبری دے دیو کہ جیڑے شیطانی محافلہ تو اجتناب کر کے رحمانی محفل اندر کہ اچھا سچا سوچدا میں یار ہونا چاہیدا، اچھا سچا سوچدا میں یار ہونا چاہیدا، کہ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اے جیڑے تیرے نام دیا محفلاں سجاندے نے، اے جیڑے تیرے نام دیا محفلاں سجاندے نے، اے انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، اے سانو یار غار نے اے دسیا ہے دوستو، اے سانو یار غار نے اے دسیا ہے دوستو، کہ یار نال یار دے مزار ہونا چاہیدا، اے یار نال یار دے مزار ہونا چاہیدا،
اے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا کبیر والا دے ساتھیو ایسی بابرکت محافلاں انسان نو زندگی دے اندر کدے کدے نصیب ہوندیاں کہ جنہ محفلاں دے اندر آون دی وجہ تو اللہ دی توحید دا پتہ چلے تے کملی والے دی ختم نبوت دا پتہ چلے ایسی بابرکت محافلاں دے اندر آون دی وجہ نال صحابہ کرام دی عظمت دا پتہ چلدا ہے اہل بیت عظام دی رفعت و بلندی دا پتہ چلدا ہے ایسی بابرکت محافلاں نو اٹینڈ کرن دے نال اولیاء کرام علماء کرام واعظین خطبہ طلباء دی عظمت دا پتہ چلدا ہے تواڈے کولوں کوئی بھی پوچھے یار گئے جو تساں محفل دے اندر کیڑا میسج تے کیڑا پیغام لے کے آئے ہو عظمت رسول سنن والو مقام رسول مقام صحابہ و اہل بیت سنن والو میرا میسج تے میرا پیغام انہاں نو جا کے دے دینا کہ اج مولوی صاحب آئے دربار سلطان باؤ تو سانو ایک میسج تے پیغام دے گئے ہر انسان چاہتا ہے کہ دنیا دے اندر کامیابی میرا مقدر ہوئے اگر مالو دولت دے رنگج کوئی ویکھے تے سب نو کامیاب میں نظر آواں تجارت دے روپ دے اندر کوئی ویکھے تے پھر بھی میں کامیاب تے کامران نظر آواں میرے دوستا دنیا تے آخرت دیاں کامیابیاں دنیا تے آخرت دیاں سرفرازیاں اللہ پاک نے آمنہ دے لال دے قدمہ دے اندر رکھیاں جویں اللہ پاک نے آمنہ دے لال دے رفعت نو آمنہ دے لال دے ذکر نو رفعت و بلندی عطا فرمائیے اسی طرح دے نال آمنہ دے لال دی ذات بھی اللہ نے بلند فرمائیے اللہ پاک اپنی لاریب کتاب دے اندر تمغہ عطا کر رہے ہیں امام الانبیاء نو ورفانا لاکا ذکرک اے میرے محبوب توڑے ذکر نو توڑے لئی اسا بلند کیتا کبیر والا دے ساتھیوں میں رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتا اے میرے اللہ اہل سنت والجماعت دا عقیدت ایمان تو سا وحدہ لا شریک ذات اللہ تو بے مثل تے بے مثال ذات خالق ہومن وچ بھی تو یکتا ہے رزاق ہومن وچ بھی تو یکتا ہے اللہ پھر اس مقام تے حق تے انج بندہ ہاں کہ تو ساکھو ورفعت لکا ذکرک محبوبم تیرے ذکر نو میں رب العالمین نے بلند کیتا لیکن اللہ تو سا اس مقام تے جمع دا سیغہ بول رہے ہو اللہ پاک جماعت دے اندر فرما دینا جنہیں میں اپنے محبوب دا ذکر کرنا اسی طرح دے نال انبیاء دی جماعت بھی میرے محبوب دا ذکر کر دیئے ملائکہ دی جماعت بھی میرے محبوب دا ذکر کر دیئے تے تسا بھی میرے محبوب دا ذکر کر رہے ہو ورفعنا لاکا ذکرک اس واسطے میں رب العالمین نے فرمایا کہ اپنے محبوب دے ذکر کرن دے اندر میں کلا مصروف نہیں میرے تمام بندے بھی میرے محبوب دا ذکر کرن ملائکہ بھی میرے محبوب دا ذکر کرن کبیر والا دے ساتھیوں پھر میں بھی آکھن تے موجود آکھن تے مجبور ہوئی نا کہ میرے آئیڈیل مصطفیٰ کملی والے اردو تے درمیان کچھ انگلش دے الفاظ انشاءاللہ سمجھ ضرور آسی محبت نل کہہ دو سبحان اللہ ضرورت تے بیلے سوالی بلندے جلالت ہمیشہ جلالی بلندے حرامی تے ہر ویلے شرم تو چوپے ذکر نبی وچ حلالی بلندے میرے آئیڈیل مصطفیٰ کملی والے میں نے ایج مدحت گری میں گزاری میں ڈے نائٹ بیزی
ہوں صفت و ثنا میں قاسم صاحب تھوڑی نظر دعا لون واسطے بزرگاں تو کہ میں ڈے نائٹ بیزی ہوں صفت و ثنا میں میری لائف بھی ہو گئی ہے پیاری میرے آئیڈیل مصطفیٰ کملی والے میرے دوستا میرے بزرگا آدم تو لے کے عیسیٰ تک جتنے بھی پیغمبر تو رسول دنیا دے اندر آئے جتنے بھی نبی تھے پیغمبر رسول دنیا دے اندر آئے آون تو بعد سب دا ذکر خیر باقی انسانہ نو ویکھ لو اللہ پاک نے جنانو منعم علیہ زوات بنایا فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن اولئك رفيقا اے منعم علیہ زوات اللہ نے بنائیں سب تو پہلا طبقہ انبیاء دا دوسرا صدیقین شہداء تے صالحین دا میرے دوستا میرے بزرگا ہر انسان دے آون دے بعد او دا ذکر خیر تو میں جمع تے جمن دے بعد عالم بچپن گزرن دے بعد تیرے میرے گلے شکوے تے تعریفاں لوگاں دی زبان تے آیاں لیکن میں قربان جاواں آمنہ دلال دی عظمت تے مقام تے مرتبے اللہ پاک نے ایڈا ذکر کملی والے دا بلند کیتا اللہ پاک روز ازل تو امام الانبیاء دا ذکر کر رہے ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر روز ازل تو اللہ پاک نے عالم ارواح دے اندر دو میٹنگاں بلائیں پہلی میٹنگ دا عنوان لا الہ الا اللہ دوسری میٹنگ دا عنوان محمد الرسول اللہ بلکہ میں انجا کھا پہلی تے دوسری میٹنگ تے کانفرنس دا نچوڑ تے عنوان نتیجہ محمد الرسول اللہ توجہ میرے وال اپنے اس دعوے تے دلیل بھی میں پیش کرنا چاہنا اللہ پاک نے سب تو پہلے تمام انسانہ دی روحانو عالم ارواح دے اندر جمع کرن دے بعد اللہ پاک عہد الست لے رہن اللہ پاک روز الست وعدہ لے رہن سوالیہ انداز دے اندر اللہ نے فرمایا الست بربکم کیا میں توڑا پروردگار ہاں کہ نہیں کیا میں توڑا رب ہاں کہ نہیں توڑا پالنہار ہاں کہ نہیں علماء ایک روایت بڑی بیان کردن کے تمام روحاں نے جواب دے اندر آکھیا بلا شہیدنا اللہ اسا گواہی دینے آئے تو ہی ساڑا پروردگار تو ہی ساڑا پالنہار تے ساڑا رب ہے لیکن عزیزان ملت تھوڑی جئی اے دے اندر ایک اور نوی روایت بھی سن لو معارف القرآن دے اندر حضرت مولانا مفتی محمد شفیع صاحب رحمت اللہ نے نقل فرمایا امام الانبیاء نے فرمایا جدو اللہ پاک نے تمام انسانہ دی روحانو جمع کرن دے بعد انہاں کو سوال کیتا میں اپنے رب دے سامنے دو زانو ہو کے اتحیات دی شکل دے اندر بیٹھا پہلے میں آکھیا اللہ تو ہی ساڑا رب ہے میری آواز نو سنن دے بعد انبیاء بھی بول پے صدیقین بھی بول پے شہداء بھی بول پے صلحاء حکماء بلغاء خطباء تمام انسانہ دی روحاں بول پئیاں بلا شہیدنا اللہ اسا گواہی دینے ہیں تو ہی ساڑا پروردگار تو ہی ساڑا پالنہار میرے دوستا میرے بزرگا اگرچہ کملی والے امی لقب پا کے دنیا دے اندر آئین روز الست ویکھ آدم تو لے کے قیامت تک جتنے بھی مؤمنین مؤمنات مسلمان یا غیر مسلمان دی روحاں موجودن انبیاء صلحاء صحابہ کرام دی روحاں موجودن سب دا استاد عہد الست دے موقع تے کلا کملی والا ہن دسو شاگرد دا مقام ڈھیر ہوندا یا استاد دا
استاد دا مقام زیادہ لوگ آکھیں نبی الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء میں تے آنا کملی والا کلا رئیس خطیب نہیں اے تمام نبیاں دا نبی بھی ہے تے استاد الانبیاء کہ تاریکیاں دے فاصلے زلفات مک گئے تاریکیاں دے فاصلے زلفات مک گئے اے سارے عروج آپ دے قدمات مک گئے سارے عروج آپ دے قدمات مک گئے اور پھلا نو رب نے آکھیا تانوں میں کی دیواں باتیں سمجھنا کہ اللہ دی ذات ہن قاصر ہو گئی ہے نہیں دراصل اللہ پاک دنیا والے انہوں دسنا چاہتے ہیں جو کچھ بھی میں عظمت رفعت و بلندی دی چیزاں بنائیں ساریاں محمد دے قدمہ تے قربان کی تھیاں کہ پھلانو رب نے آکھیا توانو میں کی دیواں کہ جیڑے سی رنگ یار دے ہونٹاں تے مک گئے کہ جیڑے سی رنگ یار دے ہونٹاں تے مک گئے اور انشاءاللہ العزیز جیڑا ہون تک نہیں بولیا وہ جتنا ہی پکا ہو لے ضرور اس نے بولنا پوے گا کہ اے نمازاں کی میں پڑھنیا اللہ تے سامنے اے نمازاں کی میں پڑھنیا اللہ تے سامنے اے ذکر بھی بطول دے پترات مک گئے اے ذکر بھی بطول دے پترات مک گئے اور ابو بکر عمر عثمان حیدر تمہیں فدا ابو بکر عمر عثمان حیدر تمہیں فدا کہ سانگے تمام آپ دے سجنات مک گئے کہ سانگے کہ ابو بکر عمر عثمان حیدر تمہیں فدا ابو بکر عمر عثمان حیدر تمہیں فدا کہ سانگے تمام آپ دے سجنات مک گئے اے سانگے تمام آپ دے سجنات مک گئے دل تے چاہتا بے ہوئی پڑھدا رہاں کہ سانگے تمام آپ دے سجنات مک گئے اے ذکر بھی بطول دے پترات مک گئے اے ذکر بھی بطول دے پترات مک گئے سانگے تمام آپ دے سجنات مک گئے میرے دوستا میرے بزرگا امام الانبیاء یہ پہلی کانفرنس رب نے کی تھی پھر دوسری کانفرنس دی جھلکی بھی ویکھ جدے اندر صرف انبیاء دی جماعت اللہ پاک نے مدعو کیتا ہے آدم تو لے کے عیسیٰ تک جبریل تو بھی بیر کھڑا ہو جاتے نو بھی آون دی اجازت نہیں ربا کیوں اللہ نے فرمایا ٹھہر جا ایک میں محفل ہور بھی حضور دے ذکر دی سجاونی ہے پھر اتھے شرکت کر لیں میرے دوستا میرے بزرگا صرف انبیاء دی جماعت اللہ پاک انبیاء دی جماعت نو بلاون دے بعد انو عہد میثاق اللہ پاک نبیاں تو وعدہ لے رہن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ
جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه اللہ دی لا ریب اس کتاب اعلان کر رہی ہے اللہ پاک عالم ارواح دے اندر یہ دوسری میٹنگ تے دوسری محفل سجاون دے بعد جد اندر صرف خواص نو بلایا گیا ہے عوام الناس نو نہیں ملائکہ بھی پیچھے رہ گئے صحابہ تابعین تبع تابعین غوث کتب تے ابدال بھی پیچھے رہ گئے صرف انبیاء دی جماعت اللہ پاک نے انبیاء نو بلاون دے بعد آکھیا میرے نبیوں میرے رسولوں میرے پیغمبروں تواڈے وچوں بعض نو میں نبوت عطا کیتی ہے بعض نو رسالت بعض نو پیغمبری تے علم و حکمت عطا کیتا ہے بعض کسے موزے دا نبی بن کے دنیا دے اندر جاوے گا بعض کسی یونین کونسل تحصیل ضلع دا نبی بن کے بعض کسی خاندان دا نبی بن کے جاوے گا بعض صوبے دا نبی بعض کسی سلطنت کسی خطے دا نبی میرے نبیوں میرے رسولوں تانو نبوت عطا فرما کے دنیا دے اندر بھیج رہیاں تانو نبوت عطا فرما کے رسالت پیغمبری عطا فرما کے دنیا دے اندر بھیج رہیاں اگر تواڈے دور نبوت دے اندر ایک آون والا نبی آونیے رسولن ایتھے التنوین للتخصیص مراد صرف کملی والے دی ذات اگر تواڈے دور نبوت دے اندر ایک آون والا محمد الرسول اللہ دنیا دے اندر تشریف لے کے آوے اللہ ساڑے واسطے کیا حکم اللہ سا جاننے آئے بڑی شان رفعت و بلندی دیتی ہے اللہ نے فرمایا پھر تواڈی نبوت بھی ختم ہو ویسی تواڈی احکامات بھی ختم ہو ویسی تواڈی رسالت بھی ختم ہو ویسی تواڈی علم و حکمت بھی ختم ہو ویسی اللہ ایڈا شان دیتا ہی اپنے محبوب نو ایڈا مقام تے مرتبہ عطا کیتا ہی اپنے یار نو اللہ فرمان دن میں 1,63,999 پیغمبر دنیا دے اندر بھیج رہی ہاں 1,24,000 مکمل ہوون واسطے آمنہ دلال دی ذات باقی ہے سارے نبی ایک پاسے تے دوسرے پاسے کلا آمنہ دلال ہوئے آؤ نبیو میرا فیصلہ بھی سماعت فرما لو کہ اچھا شان کسے نہیں پایا جدہ ایمان محبت نال سبحان اللہ کہ اچھا شان کسے نہیں پایا اے میرے نبی ورگا اے نہیں پتر کسے ماں جایا اے میرے نبی ورگا اے نہیں پتر کسے ماں جایا اے میرے نبی ورگا اے کرے کون ریسا دے نالے او جندہ عاشق ذل جلالے اے کرے کون ریسا دے نالے اے جندہ عاشق ذل جلالے رب وط نہیں ہور بنایا اے میرے نبی ورگا اے رب وط نہیں ہور بنایا اے میرے نبی ورگا میرے دوستا میرے بزرگا دوسری محفل اللہ پاک نے سجائی عالم ارواح دے اندر ہون نمبر آگئی عالم دنیا دا اللہ پاک نے امام الانبیاء دی ولادت با سعادت دے ویلے اما آمنہ نو نور دے ترائے جھنڈے بھی کھائے پہلا جھنڈا مشرق والے پاسے دوسرا مغرب والے پاسے تیسرا جھنڈا آسمان دنیا تے اما آمنہ نے چمکتا ویکھیا میں تفصیل دے اندر نہیں جمالی نقشہ پیش کر کے اپنی گفتگو نو اگے چلاونا چاہنا اما آمنہ حیران تے پریشان ہوئیاں اللہ نے فرمایا آمنہ پریشان ہوون دی لوڑ نہیں مشرق تو لے کے مغرب تک جتنے بھی پیغمبر تو رسول دنیا دے اندر میں رب العالمین نے مبعوث فرمائے ہر پیغمبر نو ہر نبی نو معراج ہویا فرش زمین تے لیکن جدو تیرے لال دا نمبر آسی معراج ہو سی عرش
بریل تے اللہ پاک نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو کنج دی عظمت مقام عطا فرمایا۔ میرے دوستا میرے بزرگا بعض لوگ آکھن کہ امامت دا درجہ افضل ہے، اللہ نے فرمایا امامت دے تاج بھی میں اپنے کملی والے نو پوا دیتے، کیونکہ میرے کملی والے تو ساری کائنات گھٹے ایک میں رب العالمین اپنے محبوب تو ودا۔ الحمدللہ آل سنت والجماعت عقیدت ایمان بھی ہوئے کملی والے دی شان باقی ساری کائنات نالوں ود ایک رب تو گھٹ آمنہ دلال نو عظمت ملی۔ جبرائیل امین آ گئے یا رسول اللہ اللہ پاک تانوں عرشاں تے بلا رہے ہیں معراج دے نال سرفراز فرماون واسطے، کملی والے جناب جبرائیل امین دے نال چل پین بیت المقدس دے اندر آدم تو لے کے عیسیٰ تک جتنے بھی پیغمبر تے رسول تے نبی دنیا دے اندر آئین سارے دے سارے موجود انتے انتظار دے اندر اور ملائکہ بھی کملی والے دے منتظر۔ عزیزان ملت جدو تسی بھی کوئی پروگرام رکھو پھر مہمانہ دے انتظار واسطے بندہ کسے ویلے اس گلی نو ویکھے کدی ادو چوک تے ویکھے کدی ادے ویکھے، میرا اندازی بیان ملائکہ انتظار کر رہے ہیں خطیب الانبیاء دا رئیس الانبیاء دا کہ کملی والے دی آمد ہے۔ حضور یک رستے تو آئے جبرائیل نے کملی والے دی سواری دی لگام بند کے کھونٹے دے نال آکے سٹیج تے آکے دعوت دے رہے نا ملائکہ یہ دے انتظار دے اندر ہو آ جاؤ بیت المقدس دے اندر اندر حال وچ آؤ کہ ویکھتا صحیح ویکھتا صحیح سونا سائیں آ گئے جیندے ڈٹھے دکھڑے ٹل ویندے جنہاں نو سرکار نال پیارے اچھی سبحان اللہ کہ ویکھتا صحیح سونا سائیں آ گئے اے جیندے ڈٹھے دکھڑے ٹل ویندے اوے جبریل دا عقیدہ سن لو میں تفصیل اچھ نہیں جاونا چاہتا کہ اوے جنت دے حقدار سمجھ جیڑے در محبوب دا مل ویندے اوے جنت دے حقدار سمجھ اوے جنت دے حقدار سمجھ جیڑے در محبوب دا مل ویندے ویکھتا صحیح سونا سائیں آ گئے کہ اندہ اسم مبارک آلائے اندہ جسم جو برکتا والائے اندہ جسم جو برکتا والائے جت قدم حضور دے لگ پوین جت قدم حضور دے لگ پوین لگ شجرانو یتھے پھل ویندے ویکھتا صحیح سونا سائیں آ گئے ویکھتا صحیح سونا سائیں آ گئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے انبیاء تے ملائکہ دی جماعت نو دو گانا پڑھاون دے بعد امام الانبیاء صدارت دی کرسی تے بے گئے، حضرت آدم آئے، حضرت حزدیل آئے، حضرت یوشع، حضرت یسع، حضرت شیستانیال، جناب خضر، جناب موسیٰ کلیم اللہ، جناب عیسیٰ روح اللہ، جناب داود خلیفت اللہ، جناب ابراہیم، جناب اسماعیل، جناب اسحاق، جناب یعقوب اپنے اپنے وقت دے اندر ملائکہ دی جماعت نو انبیاء دی جماعت نو خطابات کر دے رہے۔ آخر تے نمبر خطیب الانبیاء دا، آخر تے نمبر استاذ الانبیاء دا، آخر تے نمبر نبی الانبیاء دا، آخر تے نمبر الانبیاء دا، آخر تے نمبر خاتم الانبیاء دا، امام الانبیاء جس ویلے تشریف لے کے آئے دائز تے تشریف لے کے آئے امام الانبیاء بیان فرماون واسطے سب تو پہلے کملی والے نے اللہ پاک دی حمد و ثنا بیان
کی تھی او دے بعد کملی والے نے اپنی رسالت اور نبوت ختم نبوت دا ذکر کیتا بعد دے اندر امام الانبیاء نے اپنی امت دا ذکر کیتا اپنی رفعت و بلندی دے چرچے کیتے باقی نبی خاموشن جناب ابراہیم علیہ السلام تو ریا نہیں گیا اے فوراں کھڑے ہو کے آکھن لگن بہذا فضلکم محمد صلی اللہ علیہ وسلم جیڑیاں فضیلتاں تساں دسیاں انہاں ساریاں فضیلتاں دا حقدار انہاں سالتی فضیلتاں دا حامل جناب امام الانبیاء نو ہونا چاہیدا ہے قاسمی صاحب اگر کبیر والا دے ساتھی آکھن سانو تے عربی زبان دی سمجھ نہیں آندی سانو جھنگ دی زبان دی سمجھ نہیں آندی آؤ پھر میں اردو تے ملی قومی زبان دے اندر جناب ابراہیم علیہ السلام دے جذبات دی ترجمانی نہ لفظاں دے نال کرنا چاہنا جناب ابراہیم علیہ السلام امام الانبیاء نو مخاطب ہو کے آکھرین یہ آنکھیں نہ ہوتی بصارت نہ ہوتی یہ آنکھیں نہ ہوتی بصارت نہ ہوتی توجہ اگر آنکھ تیری زیارت نہ ہوتی یہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی یہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی رب نے چاروں عالم دے اندر صدارتہ حضور دیاں رکھیاں عالم ارواح جے آدھے الست ہوئے عالم ارواح تے آدھے میثاق ہوئے دنیا دے اندر بھی راج حضور دا آخرت دے اندر بھی امام الانبیاء قیامت والے دن صدارت دی کرسی تے جلورہ فروز حسین جے نبیاں دی محفل سجی تے پھر بھی راج کملی والے دا صدارت حضور دی کہ یہ نبیوں کی محفل جناب ابراہیم آخرین یہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی یہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی اگر آقا تیری صدارت نہ ہوتی اگر آقا تیری صدارت نہ ہوتی میرے دوستا میرے بزرگا امام الانبیاء دنیا دے اندر آئے آکے کملی والے نے درست پیغام دیتا قولو لا الہ الا اللہ تفلحو آؤ لوگو میں وہ غیر اللہ دے دروازے تو ہٹا کے تو انو اللہ دے حضور جھکاونا چاہنا کملی والے مکہ دے اندر آئے تھے اللہ نے مکہ المکرمہ بنا دیتا حضور مدینے دے اندر آئے یسرب دکھاں دا گھر مصیبتاں دا گھر پر جدو آمنہ دلال نے قدم انجش فرمایا اللہ پاک نے دکھاں دا گھر مصیبتاں دا گھر نہیں ران دیتا بلکہ اللہ نے مدینہ المنورہ امن والا شہر بنا دیتا نالی کملی والے نے اے بھی فرمایا منظار قبری وجبت لہو شفاعتی جس بندے نے میری قبر انور دی زیارت کی تھی میں محمد تے واجب او دی شفاعت کرا قیامت والے دن کبیر والا دے سنیو کیڑا امتی ایمان دی حالت دے اندر کملی والے دی قبر نو ویکھ لوے حضور او دی شفاعت کرن تے جڑے 1400 سال تو کملی والے دے کٹھے موجہ مار دے پین انہاں دی عظمت دا کے عالم ہو سی عزیزان ملت حضور نے فرمایا رب نے فرشتیاں دی ڈیوٹی لائیے 70,000 دا ٹولا صبح دے ٹائم آوے تے شام تک شام نو 70,000 دا ٹولا دوبارہ صبح تک یعنی دن دے اندر 2 ڈیوٹیاں تے 70,000 دی تعداد وچ اے فرشتے رب دے آکے حضور کے در دولت تے کملی والے اور حضور دے 2 یار شیخین دی خدمت دے اندر درود و سلام پیش کر دن اور علماء نے لکھے آئے کہ جڑے فرشتے نو ایک دفعہ حضور دے در تے آون دا موقع مل گیا قیامت تک دوبارہ انوارہ نہیں ملنا تو میں ایک باری مدینہ دیکھ کے آئیے لوگ تیرے میری زیارت واسطے آمن قاسمی صاحب گئے حج
حاجی صاحب گئے مولانا صاحب گئے اے یار مدینے چ ہو کے آئے تے رب نے 40 دن دا انہاں نو بھی پیکج دیتا ہے جائیے دعا کروا لئیے زیارت کریے اے مدینے والے دا روزہ دیکھ کے آئے اے عزیزان ملت تے انہاں دی عظمت دا کی مقابلہ جڑے روزے چ آرام کر کہ میری الفت انجنے یار جنو مدینے نال پیار ہے او کہہ دے وے سبحان اللہ اے میری الفت عزیزان ملت جے مولویوں دی خدمت کر دے ہو کھویندے پیویندے ہو تے زور بھی جی میں قاسمی صاحب آخران ساڑھا ہی لگ ہے میں منڈی بہاؤدین گیا تے ایک بندہ کی الفت سبحان اللہ جدی الفت مدینے نو نازے مدینے والے تھے او بولے مہمانہ واسطے چھٹی محبت نال کہہ دو سبحان اللہ کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میرے عزیزان ملت اسا ہونا چو نہیں اتھے حضور دا روضہ اتھے حضور دا روضہ جویں رب نے کملی والے نو ساریاں چو ہیک چنے ہیں انجے حضور دا گھر بھی ہیک عزیزان ملت ہے نہیں اے خلق وکھری اے خلق وکھرا اس سونے چیچل دی چال بات ہے جناب آدم جناب عیسیٰ ہے کل نبیوں دی ذات پیاری ہے کل نبیوں دا ذکر پیارا ہے کل نبیوں دی بات پیاری کلیم بے شک کلیم اودی اے دور سینہ دی بات پیاری مگر محمد دی عرش والی او ادنو منی دی بات ود ہے خدا دے سارے کمال برحق خدا دا لارب کم میں اچھا خدا دا لارب کم میں اچھا مقام سجرہ دا تو بلندے عرش رب دی قسم میں اچھا ہے قبلہ اول دا شان آلہ جناب بیت الحرم میں اچھا میمنے دا خدا دی کرسی خدا دا لوح قلم میں اچھا مگر مدینے دی ساوے روزے تو سب تو کلی کنال باتے مگر مدینے دے ساوے روزے دی سب تو کلی کنال باتے عزیزان باللہ جدو بھی آئیے اے میرے بھائی برادر مکرم بھائی ابو بکر صاحب ضرور فرمائش کر دیں کہ انشاءاللہ انہاں دی فرمائش تے توڑے ذوق و تسکین پہنچیں دے ہو جاں کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب کھینچوں میں مدینے کی جانب کیسے کھینچوں میرا دین اور دنیا مدینے میں ہے میرا دین اور دنیا مدینے میں ہے قاسمی صاحب کسے کو پوچھئے بطور تعارف دے یار تیرا گھر کتھے کس جگہ دیران والا میرے تو پوچھے تھے میں آنا یار میری پہچان واسطے نگری سلطان العارفین دی کافی ہے تو سا کتھوں دیران والے ادھے میں فلاں جگہ دیران والا ڈیفنس دے اندر فلاں جگہ دیران والا بیریٹون دیران والا یار توڑے محلے دی کیا عظمت ادھے میرے محلے دے اندر مسجد بھی ہے مدرسہ بھی ہے سکول بھی ہے بڑی اعلیٰ قسم دی تعلیم ساڑھے بچیاں نو محلے تو باہر جاون دی لوڑ نہیں گراؤنڈ بھی ہے خالی کھیڑن واسطے ہر بندے نو اپنے وطن تے محلے تے بڑے ناز ہوندہ ہے اے میں ایسے لکھا تے کروڑا تے اربا کھربا محلے اس محلے تو قربان کرا جس محلے دے اندر صدیق دی بیٹی صدیقہ دا گھر رہے کہ عرش اعظم سے جس کی
جان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے کہ جس کا ہم پلہ کوئی محلہ نہیں، جس کا ہم پلہ کوئی محلہ نہیں، ایک ایسا محلہ مدینے میں ہے، ایک ایسا محلہ مدینے میں ہے، میری الفت مدینے سے یوں ہی نہیں۔ اللہ جنت بھی تیری، جنت الفردوس بھی تیری، پر مدینے دی نگری تو جنت دی آلہ بنائیے۔ کہہ دو سبحان اللہ، کیونکہ جنت دے اندر مدینہ نہیں، مدینے دے اندر جنت موجود ہے۔ ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ، کہ ایک ہے جنت تیری، ایک ہے روضہ تیرا، کہ ایک ہے جنت تیری، ایک ہے روضہ تیرا، میرے مولا بتا اب میں جاؤں کہاں؟ جواب ملیا کہ بھیج دی ہم نے جنت اسی حجرے میں، بھیج دی ہم نے جنت اسی حجرے میں، امی عائشہ کا حجرہ مدینے میں۔ اب جس کے جی میں آئے وہ پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر ہم رکھ دیا، وما علینا الا البلاغ المبین۔ اور تو حضرات کے سامنے عظیم خطیب اللہ نے پرسوز آواز دیتی ہے اور روز و گداز دیتا ہے، گلے دے اندر اللہ نے ایسا سوز رکھے کہ انشاءاللہ تو انہوں مسرور کر سن۔ میری مراد حضرت مولانا علامہ فاروق احمد عثمانی صاحب دربار حضرت بہو سلطان تو تشریف لائے۔